ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ سے فرمایا میرا نبی مرداں وچوں بالغ مرداں وچوں کسے کا بھی باپ نہیں۔ گل صرف سمجھنی ہے پوتر رسول سے اللہ پاک کیوں فرمایا ہے کہ مرداں وچوں میرا مصطفیٰ کسے دا باپ تو اتن لفظ بالغ دا کوئی نہیں بنتا پیا۔ ما کان محمد ابا آدم، بے شک محمد ابا آدم پیو نہیں نے کسے ایک دے بھی مر رجالکم، رجال آخدے نے مرد نو، اے دے وچ بالغ دا کوئی جناب نہ لفظ کوئی نہیں ہوتا پیا۔ میں ترجمہ بالغ پہ کرنا تواڈے جو کو بندہ تھوڑی جی عربی دے نال واقفیت رکھن والا پوچھ سکدا ہے کہ حافظ صاحب ایتھے بالغ دا تے وچ کوئی لفظ ہی کوئی نہیں، لفظ بلاغ بالغ ہے ہی کوئی نہیں، تسی بالغ مرد کیویں کیتی جاندے ہو؟ میں آکھاں گا محترم بچے دے واسطے عربی دے وچ لفظ والا دونے، بچے دے واسطے عربی دے وچ لفظ والا دونے، اور بالغ مرد دے واسطے لفظ رجال تے رجال استعمال ہی اوتھے کیتے جاندا ہے جتھے بندہ بالغ ہوے۔ گویا کہ خالق نے فرمایا بالغ مرداں وچوں میرا محمد کسے دا باپ نہیں ولکن رسول اللہ، لیکن یاد رکھو اللہ دا رسول ہے، ولکن رسول اللہ و خاتم النبیین، اور سارے نبیاں دی نبوت نو ختم کرنے والا ہے، سارے نبیاں دی نبوت تے تصدیق دی مہر لا کے نبوت نو ختم کرنے والا ہے۔ ہن دیکھنا ہے بھی اللہ پاک انج کیوں آکھیا ہے، اے گل ذہن وچ رکھنی ہے۔ میں گزارش کرن لگا ایک مائی ہوے تے نکلی اپنے گھر چوں نال اوندے 5-7 سال دا بچہ ہوے، کتوں پائے گی انہوں ڈاکو، ادوں ڈاکو جڑے ہوندے ہن او بچے بھی چا لیندے ہن، بچیاں بھی چا لیندے ہن۔ عزیزان محترم اگاں جا کے غلاماں دی منڈی دے وچ بیچ دینا، اے جڑا بچہ ڈاکو نے چکیا ہے نا اینو اس چا بیچیا، بیچ کے وکدا وکاندا اے جدوں مکے آیا نا مکے تے ادوں دی گل ہے جدوں اجے تک رسول نے نبوت دا اعلان نہیں کیتا، نبی سونے دی اجے شادی بھی نہیں ہوئی، مومنہ دی ماں جناب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ اپنے خامد نو پہلے خامد نو آکھن لگیاں بھی گل سن میں جانی ہاں تھک، نالے میں تجارت کرنی ہاں، مال میرا بہت زیادہ ہے، آس پاس کم بڑے نے، گھر دے کم واسطے کوئی غلام خرید کے لایا، او دا بندہ گیا ہے بازار وچ، کیوں اس مکے دا چکر ماریا، اگو جناب نہ غلام وکدے پہ ہونے، اے جڑا بچہ ڈاکواں چکیا ہا اپنی ماں دے کولوں اون دے ہتھوں نہ کھو لیا، کھو کے لے گیا، اے بچہ وکدا وکاندا نظر پہ گئی خدیجہ الکبریٰ دے خامد دی اس بچے تے، اینو خریدیا، خرید کے جناب خدیجہ نو دتا، آکھن لگا تیرے کان غلام میں لیاندا ہے تے بڑا کام کرن والا ہے، بچہ بھی بڑا سونا ہے بھی بڑا چنگا شریف تے نیک ہے، اینو کول رکھ لے۔ ایویں چند دن ہوئے نے اتوں میرے سونے رسول دے نال جناب خدیجہ دی شادی ہو گئی۔ جدوں جناب خدیجہ الکبریٰ دی شادی ہو گئی سونے مصطفیٰ دے نال، آکھن لگی میرا سونا نبی میں تانوں تحفے دے طور تے اس بچے دا نام ہی دساں چاہاں، اے دا نام ہے زید بن حارثہ۔ رسول سونے نو جناب خدیجہ نے اے غلام بیچ اگو سن اولیاء گرامی اللہ خالق کے کل مالک کائنات پاک پیغمبر تیرے تے میرے جانو ایمان دے والی حضور سید عالم نے اے زید بن حارثہ میرے نبی دے کول رہندا ہے، نبیاں دے امام دے کول جناب زید بن حارثہ رہندے او میرے نبی دیاں سونیاں سونیاں گلاں سن دے، میرے پاک پیغمبر دے کول رہندیاں ایک دیاڑے زید بن حارثہ دا چاچا ان کر کے مکے آیا ہے، بڑا بڑا تاجر آؤ مکے آیا ہے، مکے چلدیا جے دیکھیا نظر ماری، جدوں نظر ماری مکے دے اندر او دی نظر پہ گئی بچے تے، آکھن لگا اللہ نہ بھلاوے بھتیجا میرا جدی خاطر پلا میرا رو رو کے اکھاں دیاں سفید ہو گئیاں نے، ماں
او دی جڑی او بھی اکھاں تو مبینی ہو گئی ہے۔ عزیزان گرامی توجہ کریا ہے، انہیں نظر ماری، جدوں نظر ماری آکھن لگا اے تا میرا بھتیجا ہے، او بیلیو مینوں قسم پاک خدا دی جدوں ویکھیا ہے چلدیاں چلدیاں پتہ لگیا اور چلدیاں چلدیاں ان کر کے آیا ہے مکے والےاں نوں آکھن لگا اب دیکھو نا بچہ ٹر پیا گلی چ چاچے ہوندے کافی دن تو ڈھونڈتے مردے کئی سال ہو گئے وہ مگر مگر اگوں ٹردیاں ٹردیاں بچہ چلا گیا سونے رسول دے کول جدوں چلا گیا نا اس مکے والے نے پوچھیا بھی اے جڑا بچہ ہے ان دا مالک کون ہے اے کدے کول رہندا ہے انہاں نے کہا جی اے رہندا ہے سونے پاک محمد کول اور اونوں پتہ نہیں کہ محمد کون ہے اس آکھیا مینوں اے دسو بھی محمد کیو جہا بندہ ہے زیادہ سخت تو نہیں ہے جے میں کوئی بچے دے بارے گل کراں تے اگوں میرے نال لڑ تے نہ پوسی طبیعت کیو جی ایسوں حالات کیو جی ایسوں کافر جڑے دشمنان محمد دے او رسول دی گل دسن لگنے بولو سبحان اللہ او بیلیو گل غور نال سنیا ہے میرے پاک محمد دی تعریف ایک کافراں کو پوچھدا پیا ہے اے بچہ جڑے پاسے گیا ہے او بندہ کون انہاں کیا اے دا نام محمد آکھن لگے کیو جا بندہ حیران ہو کے آکھن لگے اونوں تے ساری کائنات جاندی او دے ورگا سچا بھی کوئی نہیں او دے ورگا ایماندار بھی کوئی نہیں او دے ورگا نرم بھی کوئی نہیں او دے ورگا رحیم بھی کوئی نہیں کریم بھی کوئی نہیں میاں چلدا چلدا اپنا مال بیچیا واپس جا کے اپنے بھرا نوں آندا ویرا میں تیرا پتر لا پایا ہوں دی خاطر تو انج رو رو کے اپنی اکھاں سفید کر لیاں تینوں بڑھاپا آ گیا ہے مینوں قسم اللہ دی میرے پاک خالق تے مالک نے اے رشتے ایڈے بنائے لے اس باپ دے کول پوچھی جدا جوان پتر گم ہو جاوے بندہ مر جاندا نا مر جاندا ہے آپ پاتی جا کے دفن سے کرنے ہیں فرشتہ اس قبر کو مٹی چک کے انج کر کے سٹدا ہے آندا ہے جاؤ انو بھول جاؤ بڑے تو بڑا پیارا بھی بڑے تو بڑا پیارا بھی ایویں چند دن گزرتے نے آپا بھول جانے ہٹ کے یاد ہی نہیں آندا عزیز دوستو بھائیو بزرگو تے جیڑا مریا نہ ہوے او جو بھاگ گیا ہوے گھروں اکھاں تو چلو گیا ہوے گم ہو گیا ہوے جے ایک منظر ایڈی سوکھی ہوے آ یعقوب نبی رو رو کے اکھی سفید نہیں آ سبحان اللہ او بیلیو اے رشتے ہو جائے پتر اپنے والدین نوں بڑے پیارے ہوندے کدے جوان پتر نوں پتہ ہوے میں ابو دا کیڈا پیارا ہوں کدے بڈھے باپ دے اگوں اونچی نہ بولاں او کدے اولاد نوں پتہ ہوے میرے والدین دے دل وچ میرے بارے کتنا پیار ہے کدے اپنی ماں نوں نہ ستاوے کدے بڈھے باپ نوں تنگ نہ کرے او بیلیو اے ساری زندگی روندا رہیا روٹی بھی نہیں کھاندا کھانے دا ٹائم ہوندا سوچدا یہ اولاد اللہ پاک نے بنائی ہے جے اولاد کدے معمولی شے ہوے آ نبی کدے نہ روے ہاں جے اولاد کدے معمولی شے ہوے آ جناب ابراہیم نبی 90 سال دی عمر وچ نہیں آنا دے رب حبلی من الصالحین اللہ تیرا نبی بے اولاد پہ جانا اللہ سونا میں پتر میرے پاک خالق تے مالک نے فرمایا میرا پیغمبر اولاد علی موسم تا چلی گئی بڈھے میرے منگی آئی پر جاتے نو پتر بھی اجدہ دے ساں جڑا پتر بھی نبی ہوئے وہاں بھی نبی اللہ توہیں پتر دیتے ابراہیم نبی نو توہیں نبی ایک دا نام اسحاق ہے اسحاق نو جانتے ہو جڑا یعقوب علیہ السلام دا باپ تے یوسف نبی دا دادا اسحاق علیہ السلام بھی نبی نے جناب اسماعیل بھی نبی نے 70,000 نبی جناب ابراہیم دی نسل چوں میرے اللہ نے گھلے لے بنی اسرائیل دے سارے نبی اسحاق دی اولاد اسماعیل دی نسل چوں رب پاک محمد
سانو عطا فرما چھوڑے. نعرے تکبیر، نعرے رسالت، نعرے حیدری، نعرے غوثیہ. سنیا عزیزان گرامی میں گل پہ کرنا بڑا پریشان ہوئے اپنے بھران ہو جا کے آندا میں پتر تیرا لب آیا مینوں پتہ لگے فلانی جگہ تے تیرا بیٹا او بیلیو انہیں گھر دا سارا سامان ویچیا گھر دا سامان ویچیا ویچ کے میاں جڑا کوئی مال آ ویچیا مکان بھی ویچیا کچھ پیسے آن سارے تھیلے وچ پا لے او منزل در منزل میرے سونے پاک محمد دے کول آیا ہے. عزیزان میرے پاک رسول کے کر کے بیٹھے ہوئے تھیلا رکھیا رکھ کے میرے نبی دے سامنے رو کے آکھن لگا سونا میں بڑی دوروں آیا تیرے نال بڑا ضروری کام ہے اب پیسے بھی رکھ لے میں مال بھی بیچ آیا ہوں اپنا گھر بھی بیچ آیا اپنا کاروبار ہی مکایا ہوں میرے کو یہ پیسے سونا کھول رکھ لے میرا کام چا کری. رسول مسکرائے میرے پاک مصطفیٰ نے فرمایا بیلیا رو نہیں مینوں کم تے دس ہو سکتا ہے پیسوں بغیر ہی ہو جائے. ایسا کیا سونا نبی تیرا غلام ہے تے میرا پتر ہے اے زید میرا سا تیرا غلام ہے تے میرا پتر اور سونا میں تے رو رو کے اپنے پتر کو لبدا لبدا کملا ہو گیا ماں ایدی دیوانی ہو گئی ماں ایدی پاگل ہو گئی مہربانی کری میرا پتر مینوں دے دیں. میرے پاک مصطفیٰ فرمان لگے بیلیا زید نو میں کم کھلے آئے ہنے آ جاندا ہے جدوں واپس آندا ہے پیسے دی بھی لوڑ نہیں زید کولوں پوچھ لینے ہائے تیرے نال مرضی نال چلا جاوے پیسے بھی کوئی نہیں تو نال لے جاویں. لے بھی میاں وہ بڑا خوش ہویا اس کیا صدقے جاواں سونا تو تے میرا بادی پورا چکیتا بغیر پیسیاں دے انج کون کردا ہے ایو گل کردے پے نے جے زید دے ہتھ تھوڑا جا سودا ہے رسول سونے دا لے کے انج کر کے زید جناب والا سامنے آیا ہے. میرے پاک مصطفیٰ نے فرمایا زید جلدی آ ایک مہمان تینوں ملاونا ہے. بولو سبحان اللہ. جناب زید آئے میرے پاک مصطفیٰ نے فرمایا جلدی آ میں تینوں ایک مہمان ملاونا. اور میری زید اپنے ابو نو ویکھیا ابو جناب زید نو ویکھیا پیو بھی سیان لیا پتر بھی سیان لیا انہاں دوواں سیان لیا ایک دوے نو جفیاں پائیاں روئے پیو بھی رویا تے پتر بھی رویا رو رو کیا دا بیٹا تینو کیا پتا ہوئے عربی دے شعر لکھے ہوئے ترجمہ ایوے آدھا پترا گھوڑے تھک پوسن اونٹ تھک جاسن تیرا باپ تینو لبدا لبدا نہیں تھکے گا. اے عربی دے شعراں دا ترجمہ جڑے انہیں لکھے نے اپنے پتر دے ہجر وچ رو کیا کہن لگا بیٹا اے میرا پتر میرے نال چل ماں تیری دیوانی ہو گئی ماں تیری پاگل ہو گئی گلیاں وچ او تینو ڈھونڈدی پھردی اے لبدی پھردی اے آندا میرے نال چل. عزیزاں نے گرامی زید چپ مولا دا پترا میرے نال چل. زید چپ جدو تیجی باری آکھیا ہاتھ جوڑ کے آکھن لگا بابا جے ناراض نہ ہوئے تیرا پیار اپنی جگہ تے پر مینوں محمد دے قدماں وچ رہنا تیرا پیار اپنی جگہ تے پر مینوں پاک نبی دے قدماں دے وچ رہن دے. او حیران ہو کے آندا رو کے آندا پترا میرا دل تو تے پوری میرے نال نس پویں آؤ پر تو ایک ہی گل چا کیتی تو تے غلامی دی زندگی گزاردا پیا ہے غلامی دی زندگی دے وچ اپنے آپ نو غلامی دی زندگی وچ لے کے بیٹھا ہویا تو آزادی قبول نہیں پیا کردا. رو کے کہندا ہے بابا تیریاں آزادیاں تو
مینوں مصطفیٰ دی غلامی تو ساری کائنات دیاں آزادیاں وار چھوڑا، میں تے نال نہیں جانا۔ بیلیو میرے مصطفیٰ نے فرمایا نہیں زید اپنے ابو دے نال جا، مل کے واپس آ جاویں۔ گل میں نتیجے تے لیاواں، صرف اس آیت دا جے میں ترجمہ تے شان نزول دستا پیا، بیان اجے میں تانوں سناونا ہے، تواڈے مطلب دی گلاں میرے کول موجود نے۔ گل میں دسنا چاہنا، اے زید بن حارثہ جدوں اتنی گل کیتی نا، رسول سونے زید نو پکڑیا، خانے کعبے لے کے آ گیا، نبی اللہ کا کعبے لے کے آ گیا، مکے والے کو جمع کر کے مصطفیٰ فرمایا بیلیو سنو، اے بلا کون ہے؟ انہاں کا سونا ہے تیرا غلام ہے۔ رسول فرمایا خبردار، پہلے غلام آج دے بعد تسا غلام نہیں آکھنا، اے زید آج دے بعد محمد دا پتر ہے، بولو زید آج دے بعد میں محمد دا بیٹا ہے۔ پوچھو عالمہ دے کولوں، منہ بولیا بیٹا زید بن حارثہ سونے محمد دا، اگوں سنیا ہے زید بن حارثہ دی شادی ہوئی، جدو شادی ہوئی نا زید بن حارثہ دی، کسی وجہ دے نال اپنی بیوی نو طلاق چا دتی جناب زید نے، گل سن دے پہ طلاق چا دتی، جدو ہو گئی طلاق اس عورت دے نال سونے مصطفیٰ نے شادی فرما لی۔ اور پتر دی بیوی ہوئے تے باپ دی کی لگی نو، جڑے آن کافر تے مشرک تے منافق۔ میں اس آیت کا شان نزول دستا پیا، اج توڑی تسی آیت سنیے لیکن توجہ نہیں کیتی، اس دا شان نزول دستا بھی آیت اللہ نازل کیوں کیتی؟ زید بن حارثہ دی بیوی نال شادی کر لئی مصطفیٰ نے، انہاں چا لائے بھئی اے کمال والی گل ہے، ابو جہل تے عتبہ تے شیبہ تے اے مکے دے جتنے کوئی کمینے انسان آن تے اے جڑے نمبردار آن رسول سونے دے مخالف، انہاں کیا کمال ہے، چنگا نبی ہے، چنگا باپ ہے، پتر دی بیوی دے نال نو نال شادی کر کے بیٹھا ہے۔ ایک گل کیتی ہے، رسول سونا بولن لگا ہے، اللہ فرمائے میرا نبی تو نہیں بولنا، جواب تیرا۔ ابراہیم نبی نو قوم نے گل کیتی، جواب ابراہیم پیغمبر دیتا۔ نوح علیہ السلام نو قوم نے گل کیتی، جواب نوح نبی دیتا۔ موسیٰ علیہ السلام نو قوم نے بڑے غلط الفاظ استعمال کیتے، جواب موسیٰ نبی دیتا۔ جدو واری مصطفیٰ دی آئی نا، واری اللہ دے پاک پیغمبر دی آئی نا، عزیزان محترم گل کیتی ہے کافراں نے، اللہ فرمائے میرا سونا نبی تو چپ رہنا ہے، جواب تیرا خدا دے گا۔ اولیاء گرامیوں تو میرے پاک خالق تے مالک نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ دنیا والے ہو میرا نبی کسے بالغ مرد دا باپ نہیں، میرا پیغمبر باپ نہیں، منہ بولا بیٹا ہے، اللہ دا پاک پیغمبر کسے دا باپ نہیں۔ اگر میں نبی نو پاپنا نہ ہوئے ترائے پتر میں نبی دے، ترائے پتر میں زندہ رہن دے۔ عزیزان گرامیوں توجہ کریا، بندے آگ سکتے اللہ بھی ترائے پتر جو اللہ پاک اپنے حبیب نو دیتے زندہ کیوں نہ رکھے؟ یا تو رب سونا دیندہ ہی نہ، تے جے اللہ ترائے پتر رسول نو دیتے تو موڑ رب مارے کیوں؟ توجہ کرے، ایک کافرہ نے تانا دینا ہونا، پہلے تانا دیتا کہ نبی کائنات اللہ دے لاڈلے حبیب نو اس واسطے لوکی ہیں جلا کمن۔ قرآن کے لفظ ہے ابتر، کی لفظ ہے ابتر، آپ پنجابی چاہنے ہیں اوترا، جندہ دیا پترا کوئی نہ ہوئے تے جے ہوئے تا مور او کوئی نہ روے، آپ آنے بندہ اوتر نکھا ترے بچارہ، اوتر نکھا ترے اوترا۔ عربی والے آتے نے ابتر، ابتر ایک گل کیتی ہے کافراں، خالق کائنات نے ادو فرمایا ان اعطینک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ پاک نے آپ جواب دیتا، یار گل سنو، کوئی بندہ گل مینوں کرے میں جے بولا ہی نہ جواب میرے تو پہلے آجی اللہ دی تصاف دیتی بیٹھے ہونے، ان دا مطلب ہے بھی دل وچ پیار ہے تا مینوں بولن ہی نہیں نہ دیتا۔ اجے تھوڑی تک کافراں دے منہ وچ گل آئی، اللہ فرمایا چپ کرو میرا سونا پیغمبر، جواب تو نہ دیوی، جواب تیرا رب دے سی۔ جدوں رب جواب دے
بنے گا، قرآن بنے گا، اور قیامت توڑی رب کا جواب ملے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ عزیزان محترم، ایتھے آ کے میں نے گل کرنی پے گی۔ آؤ مسلمانوں غور کرو، اللہ خالق کل مالک کائنات نے اپنے پاک پیغمبر اب تر نہیں ہون دیتا۔ میرے اللہ فرمایا اگر میں نبی نو پتر نہ دیواں، اے نہ کھڑا نبی کو اولاد کوئی نہیں، ہن اللہ سونا تو زندہ کیوں نہ رکھے؟ رب فرمایا زندہ اس واسطے نہیں رکھے جے پتر نبی دے جوان ہو جاندے مینوں نبوت دیونی پینی ہائی کہ نبی لوگ آکھنا ابراہیم دا پتر وی نبی، جناب سلیمان علیہ السلام آپ نبی نے، جناب داؤد علیہ السلام نبی نے، داؤد علیہ السلام دا پتر سلیمان وی نبی، عزیزان گرامی موسیٰ کلیم اللہ نبی، انہاں دا بیٹا ہارون وی نبی، لوگ آکھنا نبیاں دے پتر آئے، اللہ اپنے آخری نبی نو پتر لیتے تے نبی نہ بنائے۔ جے میں نبی بناندا نبوت دا دروازہ کھلا رہ جانا ہا، اس واسطے نبی نو پتر بھی دتے، زندہ بھی نہیں رہن دتے دنیا والے ہو، قیامت توڑی ہن نبی ہور آمنا کوئی نہیں، میرے مصطفیٰ دی نبوت قیامت توڑی چلنی ہے، سارے نبیوں دا خالق کے مالک نے اس واسطے اپنے نبی دے بیٹے زندہ نہیں رہا۔